ਭਾਈ ਸੈਫੁਰ ਰਹਿਮਾਨ ਸਾਹਿਬ ਜਿੱਥੇ ਹੈ ਨੇ ਸਟੇਜ ਤੇ ਆ ਜਾਣ। ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਦਾएं बाएं ਗਏ ਨੇ ਉਹ ਵੀ ਕਰੀਬ ਹੋ ਜਾਓ ज़रा। दावत खिताब मेरी जमात दे बेहतरीन ख़तीब, शानदार और दिल नशीन और जी शान और शीरी बयान मेरी मुराद हज़रत मौलाना अबू बकर जमील साहिब हाफिज़हुल्लाह ताला माइक तयान और अपने मुहब्बत भरे अंदाज के अंदर बयान फरमान हज़रत मौलाना अबू बकर जमील साहिब हाफिज़हुल्लाह ताला। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्की वलम यकुल लहू वलिय्युम मिनज़्ज़ुल्ल वकब्बिरहु तकबीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश्शैतानिर रजीम मिन हमज़िही व नफ़्ख़िही व नफ़्सी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल अखिल्लाउ यौमइज़िन बअज़ुहुम लिबअज़िन अदुव्वुन इल्लल मुत्तक़ीन। हर किस्म दी हम्दो सना किबरियाई बड़ाई अज़मत बुज़ुर्गी जाहो जलाल अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात वास्ते। दरूद व सलाम इमामुल अंबिया खातमुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसहबी वसल्लम दी ज़ात वास्ते। रात दा काफ़ी हिस्सा बीत चुके है। अल्लाह को दुआ है अल्लाह साढ़े सारे आंदा इस मुकाम ते बैठना कुरान व हदीस दियां बातां सुनना सुनाना अपनी बारगाह अंदर कबूल फरमाए। एक खसूसी दुआ मलिक सैफुर रहमान साहब दे बेटे एहसान इलाही वास्ते कि या अल्लाह एहसान इलाही अपनी ज़िंदगी दा एक नया सफ़र उदा आगाज़ करने वाला है। उन्हें अपने इस सफ़र दे आगाज़ वास्ते अल्लाह तेरे नाम नू चुनिया है। तेरा और तेरे पैगंबर दा नाम उन्हें चुनिया है। ऐ अल्लाह एदी ज़िंदगी अंदर खुशियाँ खुशियाँ अता फरमा। इनू हर किस्म दे शर तो हासदीन दे हसद तो बद नज़रां दी बुरी नज़र तो
اللہ تعالیٰ محفوظ فرمائے اور زندگی دے ہر موڑ دے اتے اللہ انہوں کامیابیاں عطا فرمائے۔ جس بھی چیز دی بنیاد تقوی تے ہوئے، اللہ دے ڈر اور اللہ دے خوف تے ہوئے، اللہ تعالیٰ اس چیز نو عظمتاں عطا کر دے نے، او دے اندر برکتاں اور رحمتاں عطا فرما دے۔ جس چیز دی بنیاد اللہ دی نافرمانی تے ہوئے، شیطان دی پیروی تے ہوئے، او دے اندر دنیا اندر بھی لعنت برستی ہے اور کل قیامت والے دن بھی وہ انسان واسطے ناکامی دا باعث بن جائے۔ الحمدللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق آپ علیہ الصلاۃ والسلام فرماندے نے، میرے صحابہ، من کان للہ کان اللہ لہو، فرمایا جیڑا رب دا ہو جائے اللہ پھر او دا ہو جاندہ ہے۔ جیڑا اللہ واسطے کچھ کرے اللہ پھر انہوں کدے ضائع ہون دیندہ نہیں۔ یہ نکاح کل ہوئے گا انشاءاللہ، شادی دا موقع ہے۔ اس موقع دے حوالے دے نال، اس موقع دی مناسبت دے نال پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں ایک دو احادیث سنا کے تے اللہ احکم الحاکمین کو دعا کرانگے، اللہ احکم الحاکمین اس شادی نو باعث برکت بنا دے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جس بھی انسان دا اخلاق اچھا ہوئے اور او دے اندر تسی نیکی پاؤ، اللہ دا ڈر تے خوف پاؤ، فرمایا او دے نال رشتہ داری کر لو۔ اگر تسی ایسا نہیں کرو گے پھر فتنہ تے فساد عام ہو جائے گا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ اور آپ علیہ الصلوۃ والسلام دے اسوہ حسنہ تو بھی سانو ایہو معلوم ہوندہ ہے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جدوں بھی کو رشتہ طے کیتا ہے او دی بنیاد اللہ دا ڈر تے تقوی رکھی۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نکاح چار چیزاں دی وجہ تو کیتا جاندہ ہے۔ سب تو پہلی چیز حسن دی وجہ تو، دوسرا مال و دولت دی وجہ تو، تیسرا حسب و نسب ذات دی وجہ تو، اور چوتھا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے دین دی وجہ تو۔ فرمایا میرے صحابہ فَاظْفُرْ بِذَاتِ الدین، تسی دین نو ترجیح دیا کرو، اور جیڑا انسان دین نو ترجیح دے گا اللہ احکم الحاکمین او دی دنیا بھی سنوار دیں گے، اللہ آخرت بھی سنوار دیں گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں اپنی بیٹی دا نکاح حضرت سعید بن مسیب رحمہ اللہ دے نال کیتا ہے۔ سعید بن مسیب رحمہ اللہ یہ اس وقت دے بہت بڑے نیک اور محدث سن، انہاں نو تابعین دا سید کیا جاندہ سی، سردار کیا جاندہ سی۔ تے حضرت سعید بن مسیب رحمہ اللہ دی بیٹی دا نکاح دا وقت آیا نا، وقت دے حکمران نے پیشکش کی تھی
کہ تسی میرے بیٹے دے نال اپنی بیٹی دا نکاح کر دیو، میں تہاڈی بیٹی دے وزن دے مطابق سونا او دا حق مہر رکھ دیاں گا۔ انہیں اور بھی اس سے علاوہ بڑیاں بڑیاں پیشکشاں کیتیاں، لیکن حضرت سعید بن مسیب رحمہ اللہ نے انکار کر دیتا ہے۔ ایک دن کلاس دے اندر حدیث پڑھا رہے نے، ایک شاگرد چند دنوں دی چھٹی تو بعد واپس آیا ہے۔ حدیث پڑھن والا سادہ جہا انسان، انہوں پوچھا پتر کی گل ہے، 3-4 چھٹیاں کر کے آئے ہیں، کی معاملہ بنے ہیں؟ کہنے لگا استاد جی میری اہلیہ بیمار ہوئی تے اللہ نو پیاری ہو گئی، او دے کفن دفن دا اہتمام کرن واسطے گیا سی، اس وجہ تو 2-3 دن لگ گئے نے۔ حضرت سعید بن مسیب رحمہ اللہ جنہاں نو وقت دے بادشاہ دی طرفوں بہت بڑی آفر ہے اور شہزادہ انہاں دی بیٹی نہ نکاح کرنے واسطے تیار ہے، اس اپنے شاگرد نو جدے دل اندر اللہ دا تقوی تے اللہ دا ڈر ہے اور دین دا طالب علم ہے، حدیث دا طالب علم ہے، انہوں فرمان لگے بیٹا کلاس ختم ہوئے گی تے تو علیحدگی دے اندر میرے نال ملنا ہے آ کے۔ تے جدوں کلاس ختم ہوئی اس شاگرد جا کے سعید بن مسیب رحمہ اللہ نہ ملے ہے، فرمایا پتر میں تیرا نکاح اپنی بیٹی دے نال کرنا چاہنا، کیا تینوں قبول ہے؟ میں قربان جاواں حضرت سعید بن مسیب رحمہ اللہ نے اپنے شاگرد دے نال صرف تقوی تے پرہیزگاری ویکھ کے اللہ دا ڈر تے خوف ویکھ کے نکاح کیتا ہے۔ اللہ کم الحاکمین نے دنیا اندر بھی بہاراں عطا کر دیتی ہیں، اللہ کم الحاکمین کل قیامت والے دن بھی بہاراں عطا فرمائے۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ واقعہ سنیا ہوئے گا کہ مدینے دے اندر گشت کر رہے نہیں، گشت کردیاں ایک گھر دے قریب دی گزرن لگے تے ماں تے بیٹی آپس اندر گفتگو کر رہیاں نے۔ ماں دیئے پتر اے دودھ اندر ذرا پانی ملا دے تاکہ دودھ ود جائے اور صبح اسی انہوں زیادہ قیمت فروخت کر دیاں۔ بیٹی آندھی اماں جی دودھ اندر پانی نہیں ملانا کیونکہ پیارے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ نے منع کیتا ہے۔ ماں کہندی پتر ایتھے کیڑا عمر ویکھدا پیا ہے، انہوں کیڑا نظر آندا ہے، انہوں کیڑا پتہ چلے گا؟ تے بیٹی کہن لگی اماں جی عمر نو تے نہیں پتہ چلے گا لیکن وہ آسمانہ والا رب تے ویکھ رہا ہے نا، انہوں کی جواب دیاں گے؟ اتنی بات سنیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اس گھر تے نشان لگایا ہے۔ اگلا دن ہویا ہے، اپنے صاحبزادے اپنے بیٹے دے نکاح واسطے اس گھر اس بیٹی واسطے پیغام بھیج دیتے ہیں۔ اللہ کو دعا کرو اللہ سانو بھی ایہو جے انداز رشتہ لبن واسطے اپنان دی توفیق عطا فرمائے۔ حضرت مبارک رحمہ اللہ ایک باغ دے مالی نے باغ دی خدمت کریا کر دے، باغ نو پانی لگایا ہے، کانٹ چھانٹ کیتی، پودیاں دی حفاظت کیتی، عرصہ گزر گیا باغ دی خدمت کر دے ہیں۔ ایک دن مالک باغ اندر آیا ہے تے آ کے کہنے لگا مبارک میرا پھل کھان نو دل کردا ہے، کسے ایسے درخت تو پھل لے کے آ جدا پھل مٹھا ہوئے، او دے اندر کھٹاس نہ ہوئے۔ مبارک اٹھے ہے، اٹھ کے ایک درخت تو پھل توڑے ہے تے توڑ کے لے آ کے مالک دے سامنے پیش کر دیتا ہے۔ مالک نے ذائقہ چکھیا تے بڑا ترش ہے، غصے نہ کہنے لگا مبارک انہیں سال ہو گئے باغ دی خدمت کر دے ہیں، تینوں خجے تک اتنا نہیں پتا چلے ہے کہ کیڑے درخت دا پھل مٹھا ہے تے کیڑے دا کھٹا ہے؟ اگو مبارک جواب کی دیندہ ہے؟ کہنے لگا جناب تسی مینو اس باغ دی رکھوالی تے حفاظت واسطے رکھیا سی، اس باغ دے پھل کھان دی اجازت نہیں سی دیتی، جتنے سال میں اس باغ دی خدمت کیتی ہے
ایک دفعہ بھی کسی ایک درخت دا پھل نہیں میں چکھیا، مینوں نہیں پتا کس درخت دا پھل مٹھا ہے کس دا کھٹا ہے۔ تے مالک بڑا حیران ہویا ہے کہ اتنا ایماندار میرا اے مزدور، تے فوراً اپنے گھر پہنچے ہے، جا کے اپنی بیوی نو کہن لگا کہ اسی اپنی بیٹی واسطے رشتہ لب دے سی نا، اج مینوں اپنی بیٹی واسطے رشتہ لب گیا۔ بیوی کہن لگی اللہ والیو کہدا رشتہ لب گیا؟ کہن لگے آ جڑا ساڈے باغ دا مالی ہے نا مبارک، ایدے نال میں اپنی بیٹی دا رشتہ کرنا چاہنا ہے۔ اہلیہ کہن لگی تانوں کی ہو گیا ہے؟ ساڈا سٹیٹس ویکھو تے او دا سٹیٹس ویکھو، کی کرن لگے ہو؟ وہ کہن لگا میں سٹیٹس نہیں ویکھنا چاہندا، میں اس نوجوان دے اندر اللہ دا ڈر تے خوف ویکھے ہے، ایمانت داری ویکھی ہے، اور میرے پیغمبر دا بھی حکم ہے جدوں رشتہ کرنا ہے ادو ایمانت داری ویکھو، اللہ دا ڈر تے خوف تے دین ویکھو۔ میں تے دین بنیاد بنا کے رشتہ کرنا چاہنا ہے۔ تے بیوی آندی ہے ٹھیک ہے مینوں بھی منظور ہے۔ انہاں اپنی بیٹی دا نکاح حضرت مبارک نہ کیتا ہے، اور جڑا باغ بطور تحفہ عطا کر دیتا ہے۔ اب ویکھو حضرت مبارک رحمہ اللہ نے اللہ دا ڈر تے خوف اپنے دل اندر بسایا ہے۔ اللہ نے جس باغ دی خدمت کر رہے نے وہ باغ بھی عطا کر دیتا ہے، تے اس باغ دے مالک دی بیٹی نہ نکاح بھی کروا دیتا ہے۔ تے پھر دوویں نیک میاں بیوی دے جوڑے تو اللہ نے ایک بیٹا عطا کیتا ہے۔ اس بیٹے دا نام ہے عبداللہ ابن مبارک رحمہ اللہ۔ عبداللہ ابن مبارک رحمہ اللہ کون؟ عبداللہ ابن مبارک 6 لاکھ احادیث انہاں اپنی زندگی اندر یاد کر لئیاں سن۔ 6 لاکھ احادیث۔ آج ساڑھے اندر کوئی ایسا فرد بھی نہیں ہوئے گا جنہوں 10 حدیثاں یاد ہوں گے زبانی ہیں۔ انہاں 6 لاکھ حدیث یاد کی تھی ہیں، اور ساری زندگی حدیث دی خدمت کی تھی یا حدیث پڑھن پڑھان والیاں دی خدمت کی تھی۔ انہاں دی زندگی دی روٹین ایسی 6 مہینے بیٹھ کے حدیث پڑھایا کر دے اور 6 مہینے کاروبار کریا کر دے۔ اللہ پھر کاروبار اندر اتنی برکت عطا کردہ ہے، اتنی برکت عطا کردہ ہے۔ میں صرف ایک بات دی طرف اشارہ کر کے بعد اختتام دی طرف لے کے جاواں۔ اتنی برکت کہ حج دا جدو اعلان ہوندا نا کہ حج تے جا رہے ہیں، مبارک رحمہ عبداللہ ابن مبارک بھی اعلان کر دیندے جنہیں جنہیں حج تے جانا ہے اسی قافلہ لے کے جا رہے ہیں، ساڑھے نال جنہیں شامل ہونا ہو جائے۔ سینکڑوں افراد، کئی 100 افراد اس قافلے اندر شریک ہو جاندے تے سارا اپنے زادے راہ، کیونکہ پیدل جایا کردے سی، جا اونٹاں دیاں سواریاں جا گھوڑیاں دیاں سواریاں انہاں تے جایا کردے سی، اپنا مکمل زادے راہ کھان پین دا سامان درم و دینار وہ سارے لے آکے عبداللہ ابن مبارک نو جمع کروا دیں دے۔ آپ انہاں دے جتنا سامان ہوندا انہاں دیاں گٹھلیاں بنا کے ایک مقام تے انہاں نو کٹھیاں کر کے جمع کر کے رکھ دیں دے، اپنے نال لے جاندے، جاندیاں بھی سارا خرچہ کر دے، حج دے موقع تے بھی سارا کھان پین دا رہائش دا اہتمام کر دے۔ پھر انہوں نے کہندے اس بازار دے اندروں مکے دے اندروں جو خریدنا ہے خریدو، پیمنٹ میں ادا کردہ جاواں گا۔ وہ سارے جناب خرید دے مال جتنی ضرورت ہوندی اپنی ضرورت دے مطابق مال خرید کے پھر واپسی تے بھی سارا خرچہ کر دے۔ جدوں واپس انہاں دے شہر انہاں دے مکان تے پہنچ دے، آپ 3 دن انہاں دی بہترین قسم دی مہمان نوازی کر دے۔ مہمان نوازی کرن تو بعد پھر انہاں نو الوداع کر دے۔ جدوں الوداع کر دے انہاں دا جتنا ساز و سامان سی اسی طرح گٹھنیاں سمیت انہاں نو بطور تحفہ عطا کر دیں دے، آ جاؤ میں تانوں تحفہ عطا کر رہی ہوں۔ سینکڑوں لوگاں نو اپنی جیب چو حج کروایا کر دے۔ اللہ اتنی مال اندر برکت عطا کی تھی۔ اللہ کو دعا کرو اللہ سانو بھی اپنے رشتیاں دی تعلق دی بنیاد اللہ تقوی تے رکھن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ دا قرآن اعلان کرتا ہے الاخلاء یومئذ بعضهم
لبعض عدو الا المتقین، فرمایا جڑے دوست نے نا دنیا اندر، ایک کل قیامت والے دن سارے دشمن بن جان گے۔ جتنے دنیا اندر رشتے نے، دوست نے، سارے قیامت والے دن دشمن بن جان گے، الا المتقین، صرف متقی لوگ جڑے تقوی دی وجہ تو، دین دی وجہ تو ایک دوسرے نہ دوستی کرن گے، اللہ کل قیامت والے دن اے دوستی قائم و دائم فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں اپنی زندگی دے ہر کام دی بنیاد تقوی تے رکھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سارے دوست مل کے دعا فرماؤ اج دی اس مجلس واسطے، اور جنہ انتظام کیتا ہے انہاں واسطے اللہ انہاں دے مال جان رزق اندر برکتاں عطا فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اذهب الباس رب الناس واشف انت الشافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ یا اللہ اسی بڑے گناہگار، خطا کار، سیاکار، ساڈے ساریاں دے تمام کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پریشان حال مسلماناں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ بے اولاد مسلماناں نو نیک نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ جنہاں نو اولاد عطا کیتی ہے والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ یا اللہ جڑے والدین اپنے بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے، یا اللہ نیک رشتے عطا فرما۔ یا رب العالمین ملک سیف الرحمان صاحب نو اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ انہاں دے بیٹے دا نکاح دا موقع ہے، یا اللہ اپنی رحمت دے نال انہاں دے بیٹے دی آن والی زندگی اندر برکتاں عطا فرما۔ یا اللہ جڑا رشتہ قائم ہون والا ہے اس رشتے اندر اپنی خیر و برکت دا نزول فرما۔ یا رب العالمین ملک سیف الرحمان تے انہاں دے پوری فیملی نو اپنی طرفوں رحمتاں تے برکتاں دا نزول فرما۔ یا رب العالمین انہاں دی فیملی دے اندر، انہاں دے خاندان دے اندر یا اللہ خوشیاں ہی خوشیاں عطا فرما۔ یا اللہ ہر قسم دے غم، پریشانی، تکلیف، آزمائش تو محفوظ فرما۔ یا اللہ خیر و برکتاں عطا فرما۔ یا رب العالمین انہاں دے کاروبار اندر، رزق اندر، صحت اندر برکتاں عطا فرما۔ یا اللہ انہاں دی اولاد اندر، مال جان اندر برکتاں عطا فرما۔ یا اللہ دنیا بھی بہتر فرما، یا اللہ آخرت بھی بہتر فرما۔ یا اللہ اس خاندان دے جتنے افراد فوت ہو چکے نے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ یا اللہ خوشیاں دے موقع تے اپنے بڑے یاد آندے نے، یا اللہ انہاں دے جتنے بھی قریبی یا اللہ رشتہ دار فوت ہو چکے ہیں انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ یا اللہ سانو بھی زندہ رکھی ایمان دی حالت دے اندر، جس ویلے موت آئے یا اللہ کلمہ نصیب فرما دیں۔ یا اللہ زندگی ایمان والی عطا فرما۔ یا اللہ موت کلمے والی عطا فرما۔ یا اللہ زندگی ایمان تے سلامتی والی عطا فرما۔ یا اللہ موت ایمان والی عطا فرما۔ یا رب العالمین ساڈے ساریاں دے دلاں تے اپنی رحمت والی نظر پھیر۔ یا اللہ جس جس ضرورت دے متقاضیاں اپنے غیب دے خزانیاں چو ساڈیاں ضرورتاں پوریاں فرما۔ یا اللہ جس جس محرومی دا شکاراں
یا اللہ ساڈے ساریاں دیاں محرومیاں دور فرما یا رب العالمین جو مانگ لیا بھی عطا فرما جو نہیں مانگ سکے ساڈے واسطے بہتری حال بھی عطا فرما یا اللہ اس مجلس دے اندر جتنے مرد عورتاں بچے جوان بوڑھے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے یا اللہ انہاں ساریاں دیاں تمام نیک دلی خواہشات پوریاں فرما یا اللہ ساڈیاں ضرورتاں دے بارے ساڈے نالوں زیادہ تو جاننا ہے یا اللہ بن منگیاں ہی عطا فرما یا اللہ بن منگیاں ہی عطا فرما یا اللہ بن منگیاں ہی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين